اللہ تواڈی میری آخرت سونی بناویں اللہ تواڈی میرے معاملات سونے بناویں اکو نبی سونا نبی دی امت بھی سونی اکو سبحان اللہ نبی پیارا نبی دی امت پیاری نبی دا اٹھن سونا نبی دا پہن سونا نبی دا کھان سونا نبی دا پیون سونا نبی دا پہن سونا نبی دی ذات سونی نبی دی بات سونی میرے محمد دی جواب سونی آج میں تھوڑا جہا ذکر خیر کرے سا جو جڑے نبی دا تساں تے میں کلمہ پڑھے امام الانبیاء محبوب الانبیاء سلطان الانبیاء نبیوں دے سردار تواڈے میرے نبی آمنہ دے لال محمد رسول اللہ اقتا صلی اللہ علیہ وسلم چکے آپ صلی اللہ علیہ وسلم خاطر آئے ہیں اتھا پہلے جڑا درود پڑھ درود دی ڈالی تم ایک سالے ثواب کرے سے بھئی عبادت قبول تھیوے یا تھیوے فرمایا جڑے ویلے درود پڑھو اللہ کی عبادت کو ڈائریکٹ قبول فرما دے اور ہی نیت دے نال میں جڑے ویلے میرے میٹھے نبی دا میٹھا نہ آوے پیارے نبی دا پیارا نہ آوے سونے نبی دا سونا نہ آوے تو درود پڑھ یا نیت کر اللہ ادا ثواب بے رشید دی روح کو پہنچا اللہ دی قسم ہے تو تے میں سارے ثواب کرے تو اللہ قبر دوتے رحمتہ تے برکتہ نازل فرما دے آج میں ذکر خیر کرنے اللہ نے جڑا تواڈو تے میں تو نبی دیتے نبی بھی سونا ہے تے نبی دا نام مبارک بھی سونا ہے سبحان اللہ اور اے وہ نام مبارک ہے کہ کائنات دے اندر کہیں نام دے نال اللہ دے بعد اتنا کہیں نام دے نال محبت نہیں کیتی گئی جتنا محبت نام محمد دے نال کیتی گئی ہے فرمائے وہ نام ہے جڑا ارباں لوگوں دے دل دے وچ وسدے اے او نام محمد ہے فرمایا جڑا کروڑے تے ارباں لوگوں دے نام دے نال جڑیا ہویا ہے بندہ اپنا نام رکھے دے تے نال نام محمد بھی جوڑ چھڑے دے اے ایسی نسبت ہے جائے نام محمد دے نام دے نال اپنا نام تے رکھے اللہ فرمائے دی عزت تے احترام کرن تیرا کم ہے فرمایا تیرے گھرانے دے اوتے رحمتاں تے برکتاں نازل کرنا میں اللہ دا کم ہے جڑے نام دے نال نبی دی نسبت ہے نبی دا نام جڑیا کھڑے آکو اے بابرکت نام ہے اے عزت والا نام ہے جڑا عزت والے محمد دے نام دے نال جدا نام جڑ وجے اللہ کو کوئی عزت والا بنا چھڑے نا اللہ کو نبی دے نال بھی پیار ہے تے نبی دے نام دے نال بھی پیار ہے سبحان اللہ اللہ کو نبی نال پیار ہے نبی دے نام نال پیار ہے اور نبی کی امت دے نال پیار ہے ڈوگا نہیں کرے سا اللہ کو نبی دے نام دے نال کتنا محبت ہے اور نبی کو امت دے نال کتنا محبت ہے حدیث پاک دے اندر ہمیں اللہ دے نبی حضرت آدم علیہ السلام اپنے پتر حضرت شیس علیہ السلام کو سڈے نے نال ملاتے اپنے پتر کو آدم علیہ السلام وصیت پہ کرنے نے وصیت دنیا دی نہ آئی اے وصیت رڑ راکی دی نہ آئی اے وصیت کاروبار تے تجارت دی نہ آئی فرمایا آدم علیہ السلام وصیت فرما رہی ہے تے وصیت اے فرما رہی ہے میرا پتر میرے نال آئے فرمایا جتا تو ذکر خدا کرے نہیں اتھا ذکر محمد مصطفیٰ بھی کتا کر جتا تو ذکر خدا کرے نہیں اتھا ذکر محمد مصطفیٰ بھی کیتا کر اجا آمنہ دلال دنیا دوتے نہ آئے ہم آدم علیہ السلام دا دورے آدم علیہ السلام دا سکہ پیا چلتے آدم علیہ السلام دا راج پیا چلتے آدم علیہ السلام اپنے پتر کو نال ملاتے آدم میرا پتر جتا ذکر خدا کیتا اتھا ذکر نال ذکر محمد مصطفیٰ بھی کیتا ذکر خدا بھی عبادت ہے ذکر محمد مصطفیٰ بھی عبادت ہے پتر پوچھ دے ابا محمد کون ہے جرا عزت والا ہے اتنا شان والا ہے اتنا مقام والا ہے میں تے نہیں ڈٹھا میں تے نہیں جاندا وہ میٹھا محمد کون ہے حضرت آدم علیہ السلام فرماتے میرا پترا میں جنت دے اندر گیا میں جنت دے وچ جتنا اللہ دا نام ڈٹھے اوتھا محمد مصطفیٰ دا نام بھی ڈٹھے سبحان اللہ او میرا پتر میں جنت دے اندر گیا جنت دے ہوئے دے متھے دے اوتے میں محمد مصطفیٰ دا نام لکھے نہیں میں جنت درخت دے پتے پتے دے اوتے نام محمد کے
لٹھمی فرمایا فرشتے دے نام محمد دا تذکرہ لٹھمی جنت دے درخت دے اندر نام محمد دا تذکرہ لٹھمی فرمایا جنت دے حورے دی پیشانی دے تے نام محمد لکھیا ہوا لٹھمی فرمایا کائنات وچ جتھا خدا دی خدائی ہے اوتھا محمد مصطفیٰ دی مصطفی ہے سبحان اللہ محمد مصطفیٰ دا نام ہے سلام کبیرہ حدیث پاک دے اندر ہم دے توادے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی پر اگر اللہ نے کہیں کو نرینہ اولاد دیتی ہے اللہ نے کہیں کو پتر دیتے اللہ نے کہیں کو بیٹا دیتے فرمایا این بندے نے اپنے پتر دا نام میں محمد تے میں نبی دی محبت وچ آتے یہ اپنے پتر دا نام محمد کا رکھے فرمایا میں محمد میں نبی میں پیغمبر دی محبت وچ آتے سارے نامے دے وچ یہ اپنے پتر دا نام گرامی محمد چون دے رکھے دیا فرمایا جائے نام محمد رکھے اللہ اینی بھی بخشے فرما کے جائے دا نام محمد اللہ اینی بھی بخشے فرما کے نعرہ تکبیر اللہ صحابہ زندہ باد نعرہ تکبیر اللہ نبی نال بھی پیارے تے میٹھے نبی دے میٹھے نال بھی پیارے فرمایا اللہ نبی نال بھی محبت رکھے نبی دے نال بھی محبت رکھے حدیث پاک دے اندر جیڑی حویلی تے جیڑے گھر تے جیڑے محمد نال بندہ رہے ابو محمد بھی سونا تے محمد دا نام سبحان اللہ فرمایا جیڑی حویلی دے اندر نام محمد دا بندہ رہندے فرمایا نام محمد رکھیا کہ اللہ فرشتے کو اعلان فرمائے فرشتیو بنو فلاں بستی دے اندر او جڑا فلاں گھر ہے گھر کی حفاظت کرو ربا یہ بستی دے اندر تبو میں قصبہ ہے بیڑا ہے ان دے اندر کافی گھر ہیں اللہ سیاں این گھر والے نے کیا عمل کیتے تو ساتھے بنو این گھر دے حفاظت کرو اللہ فرمائے تو آپ بتا گئے نہیں یہ حویلی دے اندر نام محمد کا بندہ رہندے فرمایا میں رب محمد نال بھی پیارے نام محمد نال بھی پیارے تیری حویلی ہے محمد نال دا بندہ رہندے اللہ فرمائے مجھے حفاظت میں رب نہ کرے سمجھے مجھے حفاظت کون کرے سبحان اللہ پاک کے اندر ہم نے قیامت نبیوں سے میدان محشر لگائے اور اسے سارے لوگ سجدے دی حالت کے اندر اسے اللہ رب العزت فرمائے اے میرا محمد سار اٹھا جنت کے اندر داخل کیو فرمایا جتنا محمد نام دے بندے ہوتے سارے دے سارے اٹھا تے جنت دے دروازے دے اوپر پہنچ گئے تے جنت دا دروازہ بند کیتی کھڑے آدھے یار تو کیڑے آ گئی اے آدھے یار میرا نام محمد اعلان تھے محمد اپنا سر اٹھا بغیر حساب کتاب جنت کے اندر داخل تھی بھائی یار تو کیویں آدھے میرا نام محمد ہے میں کہ سید اللہ نے میرے تے مہربانی کی ہے ہن کے رضوان جنت دا جڑا دروازہ ہے جڑا دروازے تے اوپر کھڑے اے دروازہ بند کیتے کھڑے سارے لوگ کھڑے تے اللہ دی طرف تو اعلان کیتے اللہ فرمائے رضوان جی رب کریم فرمایا جتنا محمد نام دے بندے جنت دے دروازے آ جنت دے دروازے کھول کے میں اللہ بغیر حساب کتاب دے جنت نصیب کیا کرے گا فرمایا جتنا نام محمد دے بندے جتنا نام محمد انسان جنت دے دروازے دے آ گئے اللہ فرمائے نبی نام پیارے تے نبی دے نام دے نال بھی پیارے میرے محمد نام پیارے محمد دے میٹھے نام دے نال بھی پیارے فرمایا نہ محمد ہوئے تے جہنم دے اندر سڑے نہ احمد ہوئے تے جہنم دے اندر سڑے بس کافر مزا کھڑے کرے جو سے کافراں دے کلو یار محمد کی جہنم دے اندر استغفر اللہ محمد کی جہنم دے اندر رب فرمائے دے جتنا محمد نام دے بندے ہیں میں اللہ نے کو بغیر حساب کتاب تے جنت نصیب کا دے سامنے محمد نام بھی پیارے تے نام محمد
نبی کو اپنے بڑے برا دی طرح سمجھنا میں ادا جنہ یہ عقیدہ ہے اللہ کو سور کے کتے دی موت مارے میرا نبی آلہ میرے نبی دلہ آلہ بیار تو دے میں علم تکا نکل دے میرا محمد بول ہوئے نور جا کرنا نکل دینا پسینہ آوے بدلو دیئے میرے محمد کو پسینہ آوے اللہ خوشبو دیاں ڈالیاں بھیج چنے دینا اللہ اشارہ کروں لوگ کریں آدھے یاد اشارہ کیوں کھڑا کریں داوے کہ کوئی اشارہ کھڑا کریں داوے میرا محمد اشارہ تا کرے اللہ چاندر کو ٹکڑے فرما دے میرا محمد اشارہ تا کرے درخت زمین چرے جا محمد قدم میں چلاؤں دے میرا محمد اشارہ تا کرے ابو جال کافر دے ہاتھ اندر کنکریاں ہوئے ہاتھ مشرک داوے ہاتھ کافر داوے میرے میٹھے محمد اشارہ تا فرما میں کافر دے مشرک دے ہاتھ اندر فرمایا ایک کنکر دے پتھر لا الہ الا اللہ پڑھنا شروع کر دے وجہ کو پتھر سنانے لوگوں محمد آدم جے کو درخت سنانے لوگوں محمد آدم جے کو جانور سنانے لوگوں محمد آدم جے کو چاند دے ستارے سنانے لوگوں محمد آدم جے کو حرام دے فضاوہ سنانے لوگوں محمد آدم اللہ اکبر کبیرہ ایک روار کہتے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی امام الانبیاء فرمایا تشریف فرمانے کی بندہ گو پکڑی وجہ دے گو اپنے کپڑے دے اندر اپنے کف دے اندر لکئی وجہ چلدیاں آمنہ دلال دے سامنے آیا آمنہ دلال دی خدمت دے اندر آیا آتے عرض کرن لگا سیاہ دساؤں کپڑے دے اندر میرے کون کیا ہے اے کف دے اندر میں کیا چاہیے ودا تیرے میرے نبی آمنہ دلال فرمایا میں دساؤں یا چیز رسائے میں محمد کون مولا سبحان اللہ تیرے میرے نبی آمنہ دلال نے اشارہ فرمایا کو میرے نبی کا کلمہ پڑھنا شروع کر دیتا شہادو اللہ الہ الا اللہ واشہد ان محمد توجہ فرما میں اپنی گال مختصر کر رہا فرمایا اللہ کو نبی دے نال پیارے نبی کو اپنی امت دے نال پیارے امت دے گناہگار دے نال نبی کو پیار امت دے کاری دے نال نبی کو پیار امت دے حافظ دے نال امت دے عالم دے نال امت دے مظلوم دے نال امت دے امیر نال امت دے غریب نال نبی کو پیارے ایک دیوار تو دے میرے نبی آمن دلال محمد رسول اللہ چکیا جو صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی مٹھے نبی پیارے نبی سونے نبی اکو نبی بھی رحمت ہوندے نبی دا وجود بھی رحمت ہوندے رحمت والے نبی آب زمزم دے کنویں دے اوتے تشریف گن گے تیرے میرے نبی آمنہ دلال آب زمزم دے کنویں دے تشریف گن گے آب زمزم دے کنویں دے جو پانی بھرایا گیا رحمت والے نبی نے نوش فرمایا رحمت والے نبی نے پیتا پیمن دے بعد رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال دے صحابہ نبی دے یار نبی دے دیوانے پروانے سارے رحمت والے نبی دے آس پاس جمع تھی میں جو نبی دا بچیاں ہویا استعمال کرے سو نبی دا جھوٹا مبارک استعمال کرے سو نبی دا بچیاں ہویا پانی استعمال کرے سو نبی دا بچیاں ہویا اپنے جسم دے لاگن سو اپنے اکھاں دے لاگن سو اپنے چہرے دے لاگن سو اصل نبی دے بچیاں ہویا بابرکت پانی استعمال کرے سو اللہ سدو تے رحمت دی چھل بسا چھڑے سے سبحان اللہ رحمت والے نبی دے غلام سارے ارد گرد جمع ہو گئے آس پاس جمع ہو گئے جو میٹھے نبی دا بچیاں ہویا پانی مبارک استعمال کرے سو
اج دنیا دا ولی آ ونجے اج پیر آ ونجے اج سیاں اے اپنے منہ دے نال پانی لوہا جا میں تھوڑا جھوٹا استعمال کر انسان میں تھوڑا بچوں یا استعمال کر انسان تو تا ولی دے پانی دے اندر اتنا تاثیر سمجھ دی قربان ونیا جیرے لب مبارک محمد کریم دے پانی مبارک لگے رو پانی دا کیا شان دے کیا مقام ہو سے نبی دے سارے یار جمع ہو گے نبی دے سارے یار کٹھے ہو گے توجہ فرما تیرے میرے نبی آمن دے رائے جے کو اللہ دا قرآن دے وما ارسلناک الا رحمتا للعالمین رحمت والے نبی امام الانبیاء آمن دلال نے بچے ہویا پانی مبارک آبے زمزم نے کنویں دے اندر سبتا نبی دے یار آل کرنے سیاں کیا وجہ تھا توڑا جھوٹا مبارک پیون واسطے توڑا بچوں استعمال کرن واسطے آئے ہاسے تیرے میرے نبی نے جملہ کے توجہ فرما میں تے کو جملہ دیونا چاہتا اکو نبی سنا نبی دے ہر جملے بھی سنا دلال فرمان لگے نال او میرے یارو کسا میں محمد دا بچیاں